اللہ دیاں بے شمار ساڈے تے نعمتاں نے. اللہ رب العالمین نے عقیدہ توحید عطا فرمایا. اس تو بڑی کائنات دے اندر کوئی دوسری نعمت ہے؟ ماں دی گود چوئی اللہ نے کلمے دی دولت نصیب فرمائی. اور یار ویکھنا اللہ چاہندے تے کسے غیر مسلم یہودی عیسائی ہندو سکھ دے گھر بھی پیدا کر سکدے سی, لیکن اس مالک دا احسان عظیم ہے کہ اللہ رب العالمین نے کلمہ پڑھن والے مسلمان گھرانے دے اندر, اور ایسا گھرانہ جنہاں نو اللہ نے توحید والا عقیدہ عطا فرمایا ہے, ایسے گھرانے دے اندر اللہ رب العالمین نے پیدا فرمایا. اے اللہ دی بہت بڑی نعمت ہے, انسان اے دی قدر نہیں کردا. میرے محترم بھائیو, اگر ایسے گھرانے دے اندر پیدا ہوئے ہو جو دیندار نے, نماز دی پابندی کرنے والے نے, صوم و صلات دا خیال رکھن والے نے, اے اللہ دا بہت بڑا احسان ہے. لیکن انسان اللہ دے اس فضل اور احسان دی طرف توجہ نہیں دے کردا. میرے محترم بھائیو, اگر کسے نو اللہ نے نیکی دی توفیق دیتی ہے, برائی تو روک دیتا ہے, برائی تو محفوظ فرما لے آئے, اے اللہ دی بہت بڑی نعمت ہے. لیکن انسان اے دی طرف توجہ نہیں دے کردا. اللہ نے اگر کسے نو قرآن دی تلاوت دی توفیق عطا فرمائی ہے, روزانہ دی بنیاد تے اے قرآن پاک نو تلاوت کردا ہے, اللہ اکبر کبیرہ, اے اللہ دی بہت بڑی عطا تے نعمت ہے. لیکن انسان اے دی طرف توجہ نہیں دے کردا. اللہ رب العالمین نے انسان تے نو صحت اور تندرستی عطا کیتی ہے. کسے جناب متعدی بیماری تو اللہ نے محفوظ فرما لے آئے, کسے موذی مرض تو اللہ نے تینو عافیت عطا کر دیتی ہے. اے اللہ دی بہت بڑی نعمت ہے. لیکن انسان اے دی طرف توجہ نہیں دے کردا. اللہ نے نیک بیوی دیتی ہے, اللہ اکبر کبیرہ, گھر دے اندر امن اور سکون عطا فرمایا ہے, پیار محبت والی فضا پیدا فرمائی ہے. اے اللہ دی بہت بڑی نعمت ہے. لیکن انسان اے دی طرف توجہ نہیں دے کردا. اللہ رب العالمین نے اولاد دی نعمت دے نال نوازے آئے. اللہ نے بیٹے بھی عطا کیتے نے, بیٹیاں بھی عطا کیتیاں نے. اے اللہ دی بہت بڑی نعمت ہے. لیکن انسان اے دی طرف توجہ نہیں دے کردا. اور میرے محترم بھائیو, اللہ نے خاندان برادری دیتی ہے. اللہ رب العالمین نے احساس کرن والے رشتے عطا کیتے نے. اے اللہ دی بہت بڑی نعمت ہے. لیکن انسان اے دی طرف توجہ نہیں دے کردا. اللہ نے معاشرے دے اندر عزت اکرام دے نال نوازے آئے. اے مالک دی بہت بڑی نعمت ہے. لیکن انسان اے دی طرف توجہ نہیں دے کردا. اور میرے محترم بھائیو, غور تے کرو نا, اللہ دیاں کتنیاں نعمتاں نے, لیکن انسان ہر ویلے مال مال کردا ہے, ہر ویلے اس نو جناب مالداری دا نشہ سوار ہے. اللہ فرماندے نے وَعْلَمُوا أَنَّمَا الْحَيَاةُ الدُّنْيَا وَعْلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ وَأَنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ. میرے محترم بھائیو, تسی غور نہیں جے کر دے, توجہ نہیں کر دے, کتنی لطافت دے نال اللہ دی قسم ہے اس فتنے نو ساڈے بچیاں دے اندر منتقل کیتا جا رہا ہے. اے تسی ٹک ٹاکر اور ویلاگر نہیں دیکھ دے جو اپنے فیملی دی نمائش کر کے, اپنے گھر دی خواتین دی نمائش کر کے, اپنا جسم دکھا کے او جناب پیسہ کماندے نے, اور اے جناب زرک برک والا لباس پہن کے لوگاں نو اپنی شہانہ زندگی دکھاندے نے. اور اے دے نال کی ہوندا ہے, اے دے نال تیرے میرے مسلماناں دے بچیاں دے دلاں دے اندر مالداری دی محبت پیدا ہوندی ہے. او چھوٹے چھوٹے معصوم بچے جنہاں دے ابھی ذہن بھی پختہ نہیں ہوئے, رب کعبہ دی قسم ہے تسی کسے نو پوچھ کے دیکھ لو کہ جناب تو کی کریں گا, وہ آندا ہے میں ٹک ٹاکر بنا گا, میں ویلاگر بنا گا. میرے محترم بھائیو, ساڈی ترجیحات بدل گئیاں. اسی اس مال دے فتنے دے اندر اس قدر مبتلا ہو گئے کہ مال چاہیدا ہے,
ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਚਾਹੇ ਸਾਨੂੰ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਹੀ ਨਿਲਾਮ ਕਰਨਾ ਪਏ,